حقوق اللہ اور حقوق العباد دین کے دو شعبے نے اور مسلمان دیاں دو ذمہ داریاں نے کہ حقوق اللہ کا بھی خیال کرے اور حقوق العباد دے انتہائی نازک اور انتہائی اہم اور انتہائی کمال درجے دی حیثیت رکھتے ہیں اور مختلف سوسائٹیاں اور مختلف مقامات کے لوگ آباد ہیں اور انہوں دی کوشش ہے کہ اسی پرسکون زندگی گزاریے اور ایک مثالی زندگی گزاریے، لیکن انہوں نے کوئی زندگی گزارن دے واسطے کوئی دستور اور کوئی قانون نہیں، لیکن مسلمان کس قدر خوش نصیب ہے کہ اللہ خالق کائنات نے پرسکون زندگی گزارن دے واسطے قرآن مجید فرقان حمید انسان کو دستور حیات عطا فرما دیتا ہے کہ کوئی ایسا معاملہ نہیں اور زندگی کا کوئی ایسا شعبہ نہیں اور زندگی کا کوئی ایسا حصہ نہیں کہ قرآن مجید فرقان حمید انسان کی رہنمائی نہ کرتا ہو۔ اور سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے بھی انسان کی زندگی کا کوئی شعبہ ایسا نہیں جس نے بیان نہ فرمایا ہو۔ انسان تے انسان رہ گئے، سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے تے راستے دے حق بھی بیان فرما دیتے، راستے دے حق بیان فرما دیتے۔ ارشاد فرمایا صحیح بخاری شریف دی حدیث مبارکہ، ارشاد فرمایا وَجُعِلَتْ لِيَ الْأَرْضُ مَسْجِدًا طَهُورًا، فرمایا میرے واسطے تمام زمین کو مسجد بنا دیتا گیا، تمام زمین کو میرے واسطے پاک کر دیتا گیا۔ فرمایا جس جگہ بھی میں نماز ادا کرنا چاہاں یا میرا امتی کسی جگہ سے بھی نماز پڑھنا چاہے پڑھ سکتا ہے، لیکن راستے دا حق کی فرمایا جتوں لوگ گزرتے ہوئے، جتوں لوگاں دی گزرگاہ ہوئے، جتوں لوگاں دا راستہ ہوئے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس جگہ تے نماز نہیں پڑھنی، اس جگہ تے نماز، کیونکہ یہ راستے دا حق ہے، یہ راستے دا۔ اچھا بھی جدو نماز نہیں پڑھی جا سکتی تو پھر اتنے کھٹا لام دی کی حیثیت ہے، یا اتنے ریڑی لام دی کی حیثیت ہے، یا اتنے گڈی کھڑی کرن دی کی حیثیت پیچھے رہ جدو نماز نہیں پڑھی جا سکتی۔ حالانکہ فرمایا نماز ساری زمین تے پڑھ سکتے ہو، میرے آن دے نال اللہ نے پوری زمین نو مسجد بنا دیتا ہے، لیکن فرمایا نہیں راستے دا حق ہے کہ اتنے نماز بھی نہ پڑھی جائے۔ جدو نماز نہیں پڑھی جا سکتی تو پھر اتنے گڈی بھی نہیں کھڑی کی جا سکتی، اتنے پھٹا بھی نہیں لایا جا سکتا۔ کیوں کہ لوگ جڑے گزرن گے انہاں واسطے مشکلاں تے پریشانیاں دا سامنا وہ جڑا شروع ہو جائے گا۔ اور انج ہے کہ نہیں اگر اسی شہر چلے جائیے اے بازاراں دے وچ ریڑیاں اور پھٹے نہ ہون تے گزرنا آسان ہو جائے گا کہ مشکل ہو جائے گا؟ کیوں بھی آسان ہو جائے گا۔ اگر پھٹے ریڑیاں نہ ہون، بازار بالکل کھلے اور صاف ہون تے پھر گزرنا آسان ہو جائے گا۔ اے پریشانیاں اور اے سارے معاملے اسی خود کیتے نہیں، بلکہ سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے تے منع فرما دیتا، اور میں نماز نہ پڑھو، اگر نماز پڑھو گے ہو سکتا ہے کسی گزرن والے نو تکلیف نہ پہنچ جائے اور انہوں کھڑا نہ ہونا پہ جائے۔ اس واسطے یہ راستے دے حق نہیں، پھر راستے دا حق نہیں۔ سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے ہوا دا حق بھی بیان فرما دیتا۔ ہوا چلی بڑی تیز، ایک صاحب کہنے لگیا ہوا کتنی سخت ہے کہ انہیں میں نے پریشان کر دیتا ہے۔ سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم سماعت فرما رہے سی، فرمایا صاحب اس ہوا نو برا کیوں کہہ رہے ہیں؟ کو آدھی مرضی نال چلدی پئی ہے، ایک ہوا آدھی مرضی نال چلی ہے تو تے چلانے والا کو ہو رہے، یہ تے مأمور من اللہ ہے، اللہ دا حکم ہوئے تے چل پیندی، اللہ دا حکم ہوئے تے بند ہو جاندی۔ فرمایا ہوا نو برا نہ کہہ، یہ ہوا دا حق سرکار نے بیان فرما دیتا۔ یعنی کیڑا وہ حصہ ہے حتیٰ کہ درختاں دے حق سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا سبز درخت نہ کٹیا جائے، سبز درخت نو کٹن تو منع فرما دیتا، فرمایا درخت آ کے۔ پھر سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے پرندیاں دے شکار کرن تو منع فرما دیتا، فرمایا بطور شوق اور بطور سیر و تفریح دے واسطے پرندیاں دا شکار نہ کرے جائے۔ ہاں اگر کوئی خاص ضرورت ہوئے تو انہوں نے پرندیاں دی خاص ضرورت ہوئے تو پھر فرمایا کر لیا جائے، ایویں بطور شوق نہ کرے جائے۔ پرندیاں دا حق سرکار نے بیان فرما دیتا۔ یعنی وہ کیڑی چیز ہے
کہ جدی اللہ خالق کائنات نے اپنے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم دی زبان مبارک وچوں وضاحت اور نشاندہی نہ فرمائی، حتیٰ کہ سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے جڑے جانور نے نا انہاں دا حق میں بیان فرمایا، چکائے جنہاں تے اسی بوجھ رکھنے ہیں، وزن رکھنے ہیں، انہاں دا حق بیان فرمایا۔ ارشاد فرمایا تہاڈے وچ کوئی صاحب کسے جانور دی طاقت تو بڑھ کے اندے تے بوجھ نہ پاوے، اتنا بوجھ پاوے جتنا وہ جانور اٹھا لیتا۔ جب اس بات تو منع کر دیتا گیا تو پھر مقابلہ بازی لانا جی میرا جانور تے 40 من گندم اٹھا لینا ہے، یا میرا جانور جی 50 من وزن اٹھا لینا ہے، یا میرا جانور جی 100 من وزن اٹھا لینا ہے۔ دیکھو اسی جانور تے مقابلہ بازی لگا کے ظلم کر رہے ہیں یا سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم کی تعلیمات پہ عمل کر رہے ہیں؟ یہ جانور دا حق ہے کہ او دی طاقت تو بڑھ کے اودے تے بوجھ نہ پائے، بلکہ حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ تعالی علیہ آپ نے بغداد تو مصر تے جانا سی، بغداد تو تے آپ نے آریہ تک کرائے تے ایک اونٹ لیا، جس طرح سی کرائے تے اج کل گاڑیاں تے مکان لے لینے، لیکن یہ نہیں سوچ دے کہ جڑا کرائے تے مکان لیا ہے یہ رہن واسطے لیا کوئی توڑن واسطے تو نہیں لیا، کیوں بھی مکان لے کے تے پھر یہ تو نہیں نہ سوچ دے بھی یہ وچ سی رہنا ہے توڑنا نہیں۔ اج کل یہ صورتحال ہو گئی، لوگ انہوں تالے لگا دے دے آندے نے یار کرائے تے نہیں دینا، کرائے تے دے دیجئے تے وہ سارے مکان دا ستیہ ناش کر دیندا ہے۔ یہ صورتحال ساڈی ہو گئی۔ ہن دیکھو جدو حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ تعالی علیہ نے کرائے تے اونٹ لیا، جانا سی بغداد تو مصر، تے ایک صاحب نو پتہ لگیا، کہنے لگے جناب تسی سنے مصر جا رہے تھے تے میرا خط ہے گئے ایدی مہربانی کرا جی فلاں بندے نو تے دے دیا جی۔ آپ نے فرمایا نہیں میں تیرا خط اپنے نال نہیں لے جا سکتا۔ وہ کہنے لگے جناب کیوں؟ فرمایا میں اونٹ لیا کرائے تے میں مالک نال گل کھولی نہیں، میں مالک نو صرف یہ کیا سی کہ میں صرف اکیلے جانا ہے اور کوئی چیز نال لے کے نہیں جانی۔ وہ کہنے لگے بابا جی کی پکڑ دے ہو، خط دا بھی کوئی وزن ہو سکتا ہے۔ آپ نے فرمایا خط دا وزن پاویں ہوے نہ ہوے، میں مالک تو اجازت نہیں لی، میں مالک دی اجازت تو بغیر تیرا خط بھی اس اونٹ تے رکھ کے نہیں لے جا سکتا۔ اس وقت وہ صاحب کہنے لگا جناب خط میرا لے کے جاؤ نہ لے کے جاؤ تہاڈی مرضی، لیکن آئندہ تو بعد جتھے تہاڈا پروگرام ہوے گا میں ضرور آیا کراں گا، تہاڈے کول دین سیکھن دے واسطے، تہاڈے کول میں اخلاق سیکھن دے واسطے کہ تسی اس قدر خوف خدا اور اس قدر لوگاں دے حقوق دا خیال کردے ہو کہ ایک خط دا وزن کیے اپنی جیب دے وچ بھی پایا جا سکتا ہے، لیکن آپ نے فرمایا صاحب میں مالک کو اجازت نہیں لی، تیرے خط دے واسطے سپیشل میں مالک کو اجازت لینی پے گی، جدے کول میں اونٹ لے آئے اگر وہ اجازت دے گا تے پھر میں تیرا خط لے کے جا سکنا کرنا۔ اس قدر دوستو باریک معاملے نے ایک حقوق والی بات ہے، لیکن آج کل اساں نے اینو اتنا عام سمجھ رکھیا ہے اور ادی پرواہ نہیں کرتے۔ سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، گل بڑی قابل توجہ ہے، ہمیشہ یاد رکھنے والی گل ہے۔ ارشاد فرمایا جدو قیامت دا دن ہوئے گا نا، قیامت دا تے بندے اللہ تعالیٰ دی بارگاہ وچ پیش ہون گے، رون لگ پین گے، منتاں سماجتاں کرن گے، معافیاں منگن گے، یا اللہ مہربانی چا کر، معاف چا کر۔ اللہ خالق کائنات دی رحمت نو جوش آئے گا، اللہ خالق کائنات فرمائے گا بندیو میں آدھے حق معاف کر دیتے ہیں، ہن بندیاں وچ اگر کسی بندے دا حق دینا دے تے او دے کے آؤ تے پھر میں جنت عطا کر دیاں گا، اپنے حق فرمایا میں معاف کر دیاں گا، لیکن بندیاں دے حق فرمایا اگر دینے نے تے اتنی دیر تک میں معاف نہیں کراں گا جتنی دیر تک بندہ بندے نو معاف نہیں کر دے۔ اس قدر نازک اور اس قدر اہم ہے حقوق کی بات، لیکن سانو پرواہ نہیں، اسی کدے توجہ ہی نہیں کی۔ دوسری حدیث مبارکہ سنو، سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک بندہ دوسرے بندے نو قتل کرنا چاہتا سی اور وہ قتل سی ناجائز ہے، وہ قتل کی سی بولیے تسی بھی ناجائز سی، لیکن آپ صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں اس قتل تے راضی پوری روئے زمین بھی سی اور آسمان والے بھی سی، یعنی بندے بھی آندے سے بھی انہوں قتل کر دے تے آسمان والے فرشتے بھی کہندے سی قتل کر دے۔
اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ پاک فرماندا ہے کہ اس ایک ناجائز قتل دی وجہ تو میں دوواں جہنم دا بالن بنا دیا میں نہیں دیکھنا کہ دے وچ ولی کتنے نے اور دے وچ صوفی کتنے نے اور علماء کتنے نے فرمایا اس بات تے راضی سن کہ اس ناجائز قتل نو قتل ہو جانا چاہیے فرمایا فرشتے بھی راضی نے فرمایا اگر انج دا معاملہ بھی ہو جائے گا نا اس دنیا تے تے فرمایا میں آدھے ایک بندے دی جان دا مول لے پاواں گا کہ دو جہنم تے میں جہنم دا بالن بنا دیا اس قدر دوستو معاملہ بری کے اس قدر معاملہ ضروری ہے کہ اسی حقوق العباد دی پاسداری کریے آج کل دیکھو کی نہیں اسی ظلم کر رہے ہیں آج اگر اللہ نہ کرے بندہ مر جاوے کی ہو جاوے کچھ ہی بولیے عورت نو کی حکم ہے کہ ساری زندگی لوگاں دے تانے مینے تے لوکاں دے منہ تے بھانڈے تے برتن مان کے زندگی کا گزارا کرے او بھاویں جوان ہی کیوں نہ ہوئے او دے کول دو تین بچے بھی کیوں نہ ہون ایسے ظلم کرنے ہیں کوئی نہیں کرنے لیکن اگر مر جاوے اور بی بی صاحبہ تے پھر وقت آلا 40واں میں نہیں ہون دیندا تے شادی پہلے کر لے یہ 40واں میں نہیں ہون دیندا تے شادی پھر روزانہ ہی مینوں کپڑے ٹائم تے نہیں ملدے مینوں روٹی نوں ٹائم تے نہیں ملدی بھاویں پہلے 7 دن گھر وچ نہ کھاندا ہوے ہن بی بی مر گئی تے ہن ایہو جیاں ہیلے تے ایہو جے بہانے بنادا ہے اور 40ویں تو پہلے دوسری شادی کر لیندا ہے لیکن بندہ مر جاوے تے بی بی کی کرے ساری زندگی بیٹھی رہے لیکن نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اس کی بھی خلاف ورزی فرمائی حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہ سرکار دی زوجہ مبارکہ نے آپ دی بڑھاپا سی آپ تے تاریخ اور اس قدر خوبصورت بھی نہیں سن جب آپ دا خامد فوت ہویا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پیغام نکاح بھیج دیتا فرمایا ام سلمہ میرے نال نکاح کرنا چاہے گی اکھاں دے وچ ہتھ دھوا کے کہن لگی بندہ نواز میرے تے بڑھاپا طاری ہو گیا تسی تے جوان ہو اور میں اس قدر خوبصورت بھی نہیں کہ تواڈے قابل ہواں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا گل نفس دی نہیں گل وچ کو ہو رہے او کہن لگی جناب گل کی ہو رہی فرمایا تیرے تے بڑھاپا طاری ہو گیا میں چاہنا کہ میں تینوں کائنات وچ سب تو مضبوط رشتہ عطا فرما دیواں اپنے نال جب نکاح کرانگا تے کائنات وچ تینوں سب تو زیادہ مضبوط اور سب تو زیادہ طاقتور رشتہ اور ناتا مل جائے گا یہ معاملے سے لیکن آج کل اسی ظلم کرنا ہے کہ نہیں کرنا کیوں بھی تانا اینو عیب سمجھا جاندا ہے اگر بی بی تے دو بچے نے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دے زمانے دے اندر ایک گل بڑی قابل توجہ زمانے دے اندر فوجی مجاہد جب جاندے سی نا تے سال بعد جاندے سی 200 سال بعد جاندے سی اور سال تو بعد 200 سالاں تو بعد واپس آنا جب واپس آنا تے آکے دسنا بھی اس طرح زندگی گزری ہے 7 سال گزرے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ رات دا ایک گشت لگانے ہوتے سے رات کو گلیاں بازاراں وچ چکر لگانے سے ایک بی بی جدا خامد جہاد دے مجاہد ہے او شعر پڑھ رہے او کی پڑھ رہے عربی دے وچ شعر پڑھ رہے جنہاں دا مفہوم ہے کہ کاش اج میرا خامد ہوندا تے میں دل ملاقات کرਦੀ حضرت عمر فاروق دے پیراں تھلوں زمین نکل گئی تو اس قدر لوگاں تے ظلم کر رہے ہیں فوراً واپس آئے واپس آ کے آدھی بیوی نو کہندے نے کہ بی بی صاحبہ ایک عورت دا مسئلہ ہے میں دسو کہ بندہ اگر عورت دے نال ملاقات کرے تے پھر کتنی دیر دا وقفہ کتنی دیر دا وقت گزر سکتا ہے اس وقت بیوی کہنے لگی جناب عورت 4 مہینے گزار سکتی کتنی دیر 4 مہینے گزار سکتی ہے عورت حضرت عمر فاروق نے فوراً اعلان کر دیتا خط بھیج دیتے کہ واپس آ جاؤ سارے مجاہد واپس آ گئے اس تو بعد آپ نے نما حکم نامہ جاری کیتا آپ نے فرمایا آئندہ تو بعد کوئی مجاہد بھی 4 مہینے تو زیادہ اپنے گھر تو دور نہ رہے 4 مہینے دی اندر ضرور جڑا ہے نا ایک مرتبہ اپنے گھر دے وچ آ جائے میں پوچھنا چاہنا دین اسلام دا جھنڈا بلند کرن دے واسطے اسلام 4 مہینے دی اجازت نہیں دیندا تے جڑے بیلی بیرونی ملکاں وچ گئے نے کیوں بھئی آ جڑے مال کمان دے واسطے دنیا کمان دی خاطر شادیاں کرا تے 4 سال 6 سال 2 سال واپس نہیں آندے کیا او اے حقوق العباد دا ایک خیال پورا کر رہے ہیں حقوق العباد دی پاسداری پوری کر رہے ہیں نہیں سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اس بات دی منفی نفی فرمائی ہے ایک صحابی سی حضرت سلمان رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے دوست سی او کی کرتے سی رات نو قیام کرنا تے دن نو روزہ رکھنا تے باقی کوئی کام نہیں ہوئی براتی قیام تے دن نو روزہ حضرت سلمان نے دی شکایت لا دیتی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ ایک دن گئے گھر وچ
آدھے بیلی نو ملن ان دی بیوی دا حال بڑا عجیب و غریب پرانے میلے کچیلے کپڑے تے کوئی صورت حال ہی نہیں وہ کہنے لگے بہن سنا تیرا کی حال ہو گیا انہوں نے کہا اللہ کی تیرا بھائی میرے بلے ویچتا ہی نہیں میں کی کرنا اس وقت آپ نے کہا اچھا حضرت سلمان نے آ کے نبی پاک صلی اللہ علیہ وسلم کی بارگاہ میں شکایت کی تھی آقا ہے معاملہ ہے تہاڈا صحابی یہ دیکھو رات نو قیام کرتا دن نو روزہ رکھتا باقی نو کام بھی کوئی نہیں ہے سرکار گئے اس صحابی نے کو فرمایا دس بھائی اللہ تعالیٰ تو میں زیادہ ڈرنا کہ تو زیادہ ڈرنا ہے میں زیادہ ڈرنا کہ تم وہ کہنے لگے جناب تسی زیادہ ڈرتے ہو پر میں میری حالت ہے کہ کدے روزہ رکھ لینا تے کدے چھڑ دینا راتی میں قیام بھی کر لینا سو بھی لینا تے تو کی کیتا ہے کہ ساری رات قیام کرنا ہے دن روزہ رکھنا ہے فرمایا ہے تیرا عمل اللہ خالق کائنات نے ہرگز قبول نہیں کرنا اس تو بعد آپ نے فرمایا صحابی تیریاں اکھاں دا بھی تیرے تے حق اکھاں دا بھی تیرے تے حق ہے انہاں نے کوئی دل بند کیتا کر نیند آیا کرے فرمایا تیرے جسم دا تیرے تے حق ہے تیری بیوی دا تیرے وچ تیرے تے حق ہے فرمایا تیرا جس معاشرے وچ جس محلے میں زندگی گزار رہے ہیں اس معاشرے دا اس محلے دا تیرے تے حق ہے اس وقت صحابی رسول کہندے میریاں اکھاں کھل گئیاں بھی میں بظاہر اللہ تعالیٰ نو راضی کرن دے واسطے عمل کر رہا سا لیکن وہ اللہ خالق کائنات اپنی بارگاہ وچ قبول نہیں سی فرما رہا اس قدر دوستو معاملے نے اور حکم یہی اشارہ تھا شرع دا حکم ہے اج کل بڑے خلا ورزیاں نے حکم ہے عورت گھر دے وچ سونے کپڑے پاوے عورت گھر دے وچ کچھ بولو تے باہر جانا ہوے تے میلے کچیلے کپڑے پاوے میلے کچیلے کپڑے باہر پاوے لیکن اج کل الٹ ہو رہا کوئی نہیں ہو رہا سونے کپڑے تاں گھر چ پاوے کہ بندہ ہوندا ہوے تے راضی ہوے اس وقت بندے دی جرت نہ ہوے کہ کسی اور بیوی والے میری اگ کر کے ویکھ جاوے لیکن آج کل معاملہ یہ بھی بلکہ خوبصورت بات کتاب تے لکھی سی کہ ایک بی بی کپڑے دی دکان تے گئی تے کہنے لگی جناب کپڑے لینے انہوں نے کہا جی بی بی جنہیں آپ کو انہیں کپڑے انہیں دو چار سوٹ ایک بار علیحدہ کر کے کہنے لگی دکاندار اے تے ہو گئے کھارا لے تے ہن آن کیڑے آن جاؤن والے او کیوں نہ بھی آن جاؤن والے کڑے انہیں کہا انہاں دی قیمت 600 روپیہ تے جڑے آن جاؤن والے ہونے نے انہاں دی قیمت ہونی چاہیے 6000 کی ہونی چاہیے آج کل صورت آتے حکم ایسی کہ بی بی اپنے گھر میں سوڑے کپڑے پاوے باہر آوے تے میلے کچیلے کپڑے پا کے آوے تاکہ کسی دی نظر اٹھے بھی تے دی نظر دے وچ میل نہ آوے او دی نظر دے وچ کسی قسم دا اس طرح دا معاملہ نہ آوے بلکہ حضرت امام غزالی رحمت اللہ تعالی علیہ نے بڑی کمال دی گل کیتی آپ فرماندے نے نوجوان عورت نو اگر باہر آنا پوے ضرورت دیتا ہے تے ہاتھ وچ کھنڈی پکڑتے آ کی پکڑ کے آوے ہاتھ وچ آ جڑی بابے پکڑ دے نے کھنڈی تاکہ کوئی جوان ویکھے انہوں یہ پتہ لگے بھی یہ یار جوانی ہے تے کوئی بوڑھی عورت جا رہی حکم ہے ساری شریعت دا اور آج دا موضوع بلکہ سارے موضوع میں انتہائی انہاں دا خوبصورت انتخاب کیتا ہے وگرنہ اس ماہ مبارک دے اندر وہ رسمی ایک جمعے تے فضائل قرآن دوجے تے فضائل فاطمہ الزہرا تیجے تے فضائل مولا علی شیر خدا تے فضائل رمضان سنا کے تے بات ٹھیک ہے لیکن میں بڑی یعنی اچھے موضوعات کا انتخاب کیتا تاکہ اسی ساڈی صلاح ہو سکے اور اسی اپنی زندگی دے چال چلن کو تبدیل فرما لیں اس واسطے حکم نہیں ہے گا اور پھر ایک بڑا انتہائی مسئلہ بہت کمال کا مسئلہ کہ مرد گوڈیاں تو لے کے دھنی تک گوڈیاں تو لے کے ایک بار لفظ تسی بول لو اینا حصہ بندہ بندے نو نہیں بخا سکتا اے بندے دی ستر ہے اے بندے دی کی ہے اگر اینا حصہ بکھاوے گا تے بخان والا بھی گناہ کبیرہ کر رہا ویکھن والا بھی گناہ کبیرہ کر رہا اے بندے دی ستر ہے گوڈیاں تو لے کے گوڈے بھی وچنے تے ناپ بھی دھنی بھی وچ لیکن عورتاں وچ ایک بڑی بیماری ہے عورتاں دے واسطے حکم ہے کہ عورت نو اپنے ہاتھ اپنا چہرہ اور اپنے پیراں تو علاوہ عورت نو اپنا جسم دوسرا بخا سکتی صرف ہاتھ بخا سکتی ہے یا اپنا چہرہ یا اپنے قدم پاؤں اس تو علاوہ پورے جسم کا کوئی حصہ عورت دوسری عورت نو بخا سکتی لیکن آج کل یہ معاملہ بھی عورتوں دے وچ انتہائی زیادہ خراب ہے خوشی دے موقع تے غمی دے موقع تے عورت دے سامنے کپڑے بدلتی اور اس طرح دے معاملات جڑے نے موجود نے لیکن یہ دسنا چاہیے کہ اگر عورت اپنے باقی حصے نو کسی دوسری عورت نو بخا رہی ہے
خود بھی گناہ کبیرہ دا شکار ہو رہی ہے اور ویکھن والی بھی گناہ کبیرہ دا ارتکاب کر رہی ہے۔ اس واسطے دوستو انتہائی اہم نے حقوق العباد سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایتھو تک فرما دیتا، ایتھو تک آپ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اگر ایک بکری دے دنیا تے سنگ نے تے دوسری وہ بکری جی دے سنگ کو نہیں اور انہیں ٹکر ماری دوسری بکری نو جی دے سنگ نہیں ہے گے، قیامت والے دن اللہ خالق کائنات اس بکری دے کول بھی دوسری بکری نو بدلہ لے کے دے گا، انہوں سنگ لا دیتے جان گے، یہ دے سنگ ختم کر دیتے جان گے۔ اللہ خالق کائنات فرمائے گا کہ اج اے بکری تو بھی اس دے کول اپنا بدلہ لینا ہے۔ دوستو یہ کسی قسم دی ذرا جتنی معاملہ نہیں، انشاءاللہ کہ آئے گا تسی سنو گے کہ کس قدر پیچیدہ مسائل ہے۔ پہلے بیوہ تے ظلم اسی یہ کرنے ہیں بھی اگر اللہ نہ کرے دا خامد فوت ہو جائے تو انہیں ساری زندگی کی رنڈے گزار دی، انہوں دوسری شادی کرنے دی اجازت ہے، ساڈے معاشرے نے بنا دیتا ہے، وگرنہ شریعت میں اجازت ہے کہ وہ زندگی دے کسی حصے سے پہنچ جائے دوسری شادی کر سکتی ہے تاکہ گناہ دا دروازہ نہ کھلے، تاکہ گناہ دا بازار گرم ہے ہون۔ اسی دوسرا ظلم کی کرنے ہیں اپنی بیٹیاں کی کرنے ہیں، بولیے بھئی قرآن دی آیت پڑھنے ہیں، چوتھا پارہ ارشاد فرمایا یوصیکم اللہ فی اولادکم للذکر مثل حظ الانثیین۔ اللہ پاک فرماندا ہے بندے میں وصیت کردا پیاں پتر دے دو حصے نے تے دھی دا ایک حصہ ہے، پتر دے کنے حصے تے دھی دا تے اسی دینے ہیں دھی نو کیوں بھئی اسی بلکہ لکھا سے ایک مفتی صاحب کو ایک بیٹی گئی روزی کہنے لگی جناب بڑی پریشان ہاں میری شادی ہوگی خامد کہندا آدھا حصہ لے گیا، باپ کو لے گئیاں تے باپ کہندا اگر حصہ لینا ہے تے میرا منہ نہ ویکھی تے میں کڑے پاسے جاواں۔ مفتی صاحب نے فتویٰ دیتا اے وہ جے ظالم پیو دا منہ ویکھ کے کرنا بھی کی تو نہ ویکھ آدھا حصہ لے لے، او ظالم نہیں جڑا بیٹی دا حصہ کھا گیا ہے، او ظالم نہیں۔ پھر بھائی کی کردے نے اگر باپ اللہ نہ کرے پہلی دنیا تو چلا گیا ہے بھائی پھر اپنی بہناں نوں حصہ نہیں دیندے، آندے نے اگر حصہ لینا ہے تے لے لے تے پھر جنی زندگی باقی رہے گی ساڈے بوئے تے نہ آویں، کیوں بھی انج ہو رہا کہ نہیں؟ بلکہ بعض بدبخت ایسے نے جڑے بیٹیاں دی شادی کرن تو پہلے ہی انہاں دے کول مکمل جڑے انگوٹھے اور سین کروا لیندے نے تاکہ ایک گل نو کسی قسم دی انہاں دی کوئی طاقت باقی نہ رہ جاوے۔ او میاں صاحب فرماندے نے دھیاں لئی پردیس میں بابل تے پتراں لئی جگیراں، دھیاں لئی پردیس میں بابل تے پتراں لئی جگیراں، چپ رہنا منہ کچھ نہ کہنا اے دھیاں دیاں تقدیراں۔ لیکن یہ نہیں سوچ دے کہ اے حق اسی دے رہے ہیں، بھائی دے رہے ہیں، باپ دے رہے ہیں، نہیں یہ حق ہوئے جڑا عرشاں والے خدا نے دیتا ہے، مدینے والے مصطفیٰ نے دیتا ہے۔ ہاں بلکہ صرف زمین دا ہی نہیں، یہ بات یاد رکھیا جی، زمین دا نہیں، اگر ایک بندے کو 25,000 روپے دو بیٹے نے ایک بیٹی حکم میں 20,000 پتران نو دے وے تے 5,000 آدھی دھی نو دے وے، اگر لاکھ روپے جنی اولاد ہے اگر جتنی بھی جائیداد ہے جتنی بھی کاروبار ہے انہاں دے حصے کر کے 2 حصے ایک پتر نو دے وے ایک حصہ اپنی ایک بیٹی نو دے وے، اگر چاہتا ہے کہ قیامت والے دن مدینے والے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی شفاعت نصیب ہو جائے تے پھر انج کرے، وگرنہ نہیں۔ پھر فقہا فرماندے نے اگر بیٹی اس بات تے راضی ہو جائے کہ میں اپنا حصہ نہیں لینا چاہتی او دے واسطے بھی حکم ہے کہ پہلے او دے نام انتقال کراؤ، پہلے او دے نام کی کراؤ، اونچی بولیے بھائی، او دے نام دی بیٹی دا نام انتقال کراؤ۔ اگر زمین نہیں ہے کہ پیسے نے وہ پیسے ان دی ہتھیلی طرف کو دے کے تے پھر انہاں کو بیٹی نوں تو ایدی مختیار ہے جنوں چاہے تو دے سکتی ہے، وہ بیٹی پھر اپنے باپ نوں دے دے اپنے بھائی نوں دے دے اپنی بہن نوں دے دے اپنی ماں نوں دے دے، او دی مرضی ہے، جنوں چاہے دے دے، لیکن بغیر انج کرن تو اسی ہڑپ کر جائیے ضبط کر جائیے اس طرح دی اجازت سن دیتی یہ اسی بیٹیاں تے ظلم کر رہے ہیں۔ کاش اسی انہاں نوں سمجھیے ایڈیاں بریکیاں نوں اسی سمجھیے کہ حقوق العباد دے معاملے کی نے، لیکن اسی آنے خیر ویکھی جائے گی اگاں کی ویکھی جائے گی۔ آدم میں سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دی زندگی دا ایک نایاب واقعہ سنانا، جنگ بدر ہے، جنگ بدر ہے اور صفاں سدیاں کرائیاں جا رہی ہیں۔ ایک صحابی سے حضرت سواد انہاں دا پیٹ بڑے آیا سی، ڈھڈ انہاں دا تھوڑا جا بڑا سی پیٹ، جب سب پنان لگے تو پیٹ چونکہ بڑا سی تو انہیں اگی جانا سی سکتے، سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم کو چھڑی مبارکی جی دن عرصہ آپ درست فرما رہے ہیں، تو وہ دا پیٹ بڑے نظر آیا نا تے آپ صلی اللہ علیہ وسلم نے وہ دے پیٹ تے چھڑی ماری تے چھڑی مار کے فرمایا سواد سب کے پیچھے ہو جا،
عرض کرتا بندہ نماز میں دے پیچھے کھڑا میرا پیٹ بڑھیا ہے اس واسطے اگے محسوس ہو رہا ہے آقا تہاڈے سمجھ نے مینوں تکلیف پہنچائی تہاڈے سمجھ نے مینوں تکلیف پہنچائی رب کعبہ دی عزت و جلال دی قسم ہے سرکار نے وہ چھڑی مبارک اپنے صحابی نوں پکڑا دی وہ چھڑی سرکار نے اپنے غلام نوں پکڑا دی اور سرکار نے اپنے پیٹ تو کپڑا ہٹایا پیٹ اپنا ننگا کر کے فرمایا صحابی دنیا تے بدلہ لے لے رب کعبہ دی عزت و جلال دی قسم قیامت والے دن میں نہیں طاقت نہیں رکھتا کہ تیرا بدلہ قیامت والے دن دے سکا اس قدر معاملے حساس اس قدر نازک ہے حقوق العباد اج اسی گھرنے ہاں محفل دے وچ بندے نوں جھاڑ دیتا تے باہر جا ویکھے پھر میں جھاڑیا تے پھر دوبارہ بولیا ویکھے میں بس برے ہی ہے اون دی بولتی بند ہو گئی ایتھی بولتی بند ہے قیامت والے دن تیری بولتی بند ہو جائے گی تو اج ایتھے جھاڑدا پے بندیاں نوں قیامت والے دن اللہ خالق کائنات دی بارگاہ وچ کیڑا منہ لے کے جاوے گا جدوں اللہ خالق کائنات فرمائے گا اپنے ہاتھ سے میں معاف کر سکنا لیکن بندے دے ہاتھ میں کبھی معاف کر سکدا میں قرآن پاک دی جڑی ہے مبارکہ بڑی انتہائی خوبصورت انتخاب ہے اللہ پاک نے ارشاد فرمایا وَاعْبُدُوا اللَّهَ اللہ تعالی کی عبادت کرو یہ اللہ دا حق ہے نماز روزہ حج زکات صدقہ خیرات یہ کدا کے اللہ دا حق ہے یہ حقوق اللہ ہے ولا تشرکوا به شیئا اللہ پاک فرماتا ہے ایک حق ہوئی کہ میرا کوئی شریک نہ بنایا جائے میرا کوئی شریک نہ بنایا جائے وبالوالدین احسانا اور میں والدین دے نال احسان کریا جائے والدین دے نال کی کریا جائے ہم میں قرآن دی دوسری آیت پڑھن لگے ہوں اللہ پاک فرماندا ان اللہ یامر بالعدل والاحسان دوسرے مقام تے اللہ نے عدل پہلے رکھیا انصاف احسان بعد چ رکھیا فرمایا لوگو اللہ پاک حکم دیندا ہے عدل کیتا کرو احسان کیتا کرو لیکن جدو والدین دی باری آئی اللہ نے عدل نو اونجی چک دیتا فرمایا والدین دے نال عدل نہیں کرنا والدین دے نال جدو بھی کرنا احسان ہی کرنا ہے ہن ایک ہوندا نیکی ایک ہوندا احسان نیکی یہ وے کہ جویں والدین نے سانو پالیا ہے اوویں اسی والدین نو پالیے یہ ہے نیکی ایک ہی ہے تے احسان کی ہے اللہ پاک فرماندا ہے جویں تانوں والدین نو پالیا ہے نا جویں تانوں والدین نے تسی اس تو بڑھ کے اور اس تو کمال درجے دا پالو تے اے احسان ہے لیکن کی اب بچے چھوٹے چھوٹے ہون نا 5-4 سال عمر دے بچیاں دی تے جے ماں لاڈ نال کہہ دے وے عبداللہ میں تیری ماں نہیں میں تے عبدالرحمان دی ماں عبداللہ دا نہیں میری ماں ہے کہ ابھی میں کوئی او تیجا بولے گا نہیں امی تو میری ہے انہاں دی نہیں اے بچپن دے وچ یہ حالت ہے تے جدوں اولاد بڑی ہو جاوے او آندا تیری ہے او آندا نہیں تیری ہے وہ آندا نہیں تیری ہے یعنی بڑے ہو جان تے پھر کوئی قبول نہیں کرتا اور بچپن ہوئے تے ہر کوئی کہندا میری ماں ہے ہر کوئی کہندا میری ماں ہے کیوں کہ بڑھاپے دے وچ پتہ ہے انہاں نوں پالنا پے گا انہاں دی پرورش کرنی پے گی پھر معاملہ ہے قرآن اندازی پائی جاندی وہ کہندے نے جناب ایک مہینہ تسی رکھو دوجا مہینہ میں رکھنا تیجا مہینہ میں رکھنا پھر بھی اگر اس سودا بارے چ نہ آوے تے پھر اولڈ گھر بن کے اوتھے جا کے داخل کروا یہ ہے زندگی گزارنا لیکن یہ نہیں جانتے کہ جیسا کریں گے ویسا حضرت بابے بلے شاہ رحمت اللہ تعالی علیہ نے بڑی سونی گل کی تھی آپ فرماندے نے کہ اوکھے ہوندے ہاں سوکھے ہوندے اولاد پالن تے اوکھے ہوندے ماپے اس گل دی سمجھ آ جاندی پچھلی عمراں آپ تے خود بندہ بندا نا ماں باپ تے پھر پتہ لگدا ہے کہ اسی کی کرتے رہے اور ساڈے نال کی ہو گیا اس واسطے دوستو والدین پھر اگے ارشاد فرمایا بابی ذل قربا جڑے قریبی رشتہ دار نے انہاں دے حق نے والیتاما والمساکین یتیماں تے مسکیناں دے حق نے وابی والجار ذل قربا جڑے قریبی ہمسائے نے انہاں دے حق نے والجار الجنوب بالصاحب اور جڑے دور دے نے تہاڈے ہمسائے انہاں دے حق نے وابن السبیل اور جڑا مسافر ہے اجنبی او دے حق نے وما ملکت ایمانکم جڑے تہاڈے ماں تحت نے تہاڈیاں بیویاں تہاڈے نوکر تہاڈے خادم تہاڈے ملازم انہاں دے حق نے لیکن اگے اللہ پاک نے فرمایا کہ دساں بھی حق ادا کون نہیں کردا جی خالق و مالک ارشاد فرمایا ان اللہ لا يحب من کان مختالا فخورا فرمایا جڑا تکبر کردا ہوے گا متکبر ہوے گا جدے چ آکڑ ہوے گی فرمایا او کدے بھی حقوق العباد ادا کر سکدا جدے چ عاجزی ہوے گی انکساری ہوے گی جھک جاوے گا اور بڑا اپنے آپ کو مٹا کے رکھے گا سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے او ضرور جڑا حقوق العباد پورے فرما لے
قیامت والے دن آواز آئے گی، اللہ پاک فرمائے گا میں آدھے حق معاف کر دیتے ہیں تے بندیاں کو آدھے حق معاف کروا، جن میں تکبر ہوئے گا چلا جائے گا۔ انہوں نے کہا نا ہم تو تھلے لگ جائیں گے، اور اس طرح کا معاملہ ہو جائے گا۔ جدے چاچی انہیں کہنا خالق و مالک ایک باری کی میں نے 100 باری جا کے معافی مانگ لینا۔ اس واسطے دوستو حقوق العباد کا معاملہ انتہائی حساس ہے۔ ایسی ساڈے اللہ خالق کائنات نے اس آیا مبارکہ دے وچ مکمل اس صورتحال کو آگاہ فرما دیتا، اور سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایتھوں تک بات کو سمجھایا۔ معراج شریف دی رات سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم جناب جبریل علیہ السلام دے نال جا رہے ہیں۔ ایک بندہ جنت وچ ٹہلدا نظر آ رہا ہے، جنت وچ تے ٹہلدا ہوئی جڑا راضی ہوے، کیوں بھئی سرکار نے فرمایا جبریل یہ ایڈا ہے، اس بندے دا ایڈا مقام ہے کہ یہ جنت وچ ٹہلدا پھردا ہے۔ آپ نے عرض کی جی آپ کا ایڈا ہی مقام ہے، فرمایا ملیا کیویں؟ عرض کی حضور جب دنیا تے سی نا ان دی نظر تھلے رہندی سی، راستے تے نظر رہندی سی۔ فرمایا کیوں؟ عرض کرتے نے حضور اے ویندا سی کوئی کنڈا، کوئی روڑا، کوئی پتھر، کوئی وٹا تے نہیں پیا، تے جے پیا ہوندا سی تے چوک کے ایک سائیڈ تے کر دیندا تاکہ اللہ دے بندیاں نوں تکلیف نہ ہو، اللہ دے بندیاں نوں پریشانی نہ ہوے۔ فرمایا اللہ نے اینوں ایڈا عمل اللہ پاک نے دا پسند آیا ہے کہ اللہ پاک نے جنت وچ ایڈا مقام مرتبہ عطا فرما دیتا ہے۔ ایسی بازار دی گل کدی ہن میں مسجد دی سنان لگے، اللہ نو تکلیف پسند نہیں آدے بندے دی، وہ بھاویں خانے کا بھی کیوں نہ کھڑا ہوئے، وہ مسجد نبوی شریف سے کیوں نہ کھڑا ہوئے، اللہ نو تکلیف برداشت نہیں آدے بندے دی۔ یہ بازار دی گل سی۔ سرکار فرماندے نے جڑا جمعے والے دن لیٹ آوے، جڑا جمعے والے دن تے لوکاں دیاں گردناں نو پھلان کے کوشش کرے کہ میں پہلی صاحب سے آواں، انہوں نے پہلی صاحب دے وچ کوئی چیز کھان پین واسطے تے نہیں آنا، صاحب ظاہر اس نیت نال آوے گا کہ چلو میں قاری صاحب دے یا حافظ صاحب دے کول بیٹھ کے بیان سن لاں گا، یا پہلی صاحب سے میں نماز پڑھ لاں گا، ایندی ہے نا، اور تے کوئی نیت کوئی نہیں۔ لیکن سرکار فرماندے نے ایندی ہے کہ جویں جہنم دے اوپر اپنے واسطے پل بنا رہے، وہ بازار والا عمل ویکھو تے مسجد والا ویکھو، غور کرو، بازار والا وہ صرف کنڈے چکدا سی، روڑے پتھر ہٹاندا سی، اللہ نے جنت ہی بنا دیتا، اور یہ بندہ مسجد ہی کھڑا ہے، اللہ کے گھر وچ کھڑا ہے، لیکن کی کردا ہے لوگاں دیاں گردناں نوں پھلاندا ہے، حالانکہ تکلیف نہیں ہوندی ایڈی کو زیادہ، لیکن اللہ پاک فرماندا مینوں آدھے گھر وچ اینی تکلیف بندیاں دی برداشت نہیں تے بازار وچ کیویں میں برداشت کر لاں گا، میں کسے ڈیرے وچ کسے دی بےزتی ہوندی ہے کیویں برداشت کر لاں گا، میں کسے چوک وچ کسے دا ٹھٹھا مذاق کس طرح برداشت کر لاں گا، جب میں اپنے گھر وچ اینی تکلیف برداشت نہیں کرتا تے باہر کس طرح برداشت کراں گا۔ دوستو حقوق العباد نوں سمجھو، یہ تو بغیر نہیں، سرکار مدینہ صلی اللہ، اور سب تو بڑا بات بڑی قابل توجہ بات ہے، سب تو بڑا حق عزت، جتنے حق نے نا بندے دے سب تو بڑا حق اچھی بولیے عزت، یقین جانو روٹی پانی کپڑے انہاں دی کوئی بات نہیں، عزت اگر کسے بندے نے کسے بندے دی کمال کر دیتی، رب کعبہ دی عزت و جلال دی قسم ہے اللہ خالق کائنات فرماندا دنیا وچ بھی ذلیل کر دیاں گا، قیامت والے دن بھی ذلیل کر دیاں گا۔ کینے دوجے بندے دی عزت نو جڑی سب تو بڑی سی، جڑی ایک مرتبہ چلی جاوے تے واپس آندی نہیں، کپڑے چلے جان واپس آ جان گے، روٹی پانی سب تو جا جائے گا، لیکن ہے کوئی عزت واپس لے آنا؟ کیوں بھائی؟ اس واسطے صحیح مسلم شریف کی حدیث میں بات کا سرکار فرمایا دسو مفلس کون ہے، خالی ہاتھ کون ہے، خالی دامن کون ہے؟ عرض کرتے ہیں بندہ نواز جدے کول درہم و دینار نہ ہون، جدے کول پیسے نہ ہون، دولت نہ ہون، میں نہیں وہ نہیں ہے گا، او اے خالی ہاتھ جڑا اوت پہاڑ دے برابر نیکی لے کے آ، اوت پہاڑ دے برابر، صحیح مسلم امام مسلم دی صحیح مسلم، اوت پہاڑ دے برابر نیکیاں دا پہاڑ ہوئے گا، لیکن کسے دی غیبت کیتی ہوئے گی، غیبت کر کے کسے دی حق عزت نو ختم کرن دی کوشش کیتی ہوئے گی، چار بندے کھڑے ہو رہے وہ کہنے لگے نہیں نہیں تو نہیں جانتا جو میں جاننا، وہ تینوں نو نہیں پتا، اینو پتا ہے، لیکن انہاں نو اپنے دھڑے وچ ملان دے واسطے، انہاں نو اپنا حمیتی بنان دے واسطے کہندا جناب نہیں نہیں تانوں تے پتہ ہی نہیں کچھ گل دا، میں جاننا۔ سرکار فرماندے نے تو ایتھے دی چوک وچ کھڑے ہو کے عزت نو کمال تے ختم کر رہے ہیں، تو قیامت والے دن اوت پہاڑ دے برابر نیکیاں لے آئے گا، اوت پہاڑ دے برابر گناہ لے کے جہنم وچ نہ جانے گا، تو مینوں محمد ابن طرح دکھانا رکھے گا۔
فرمایا کسی دی نے غیبت کی تھی، اور صاحب ظاہر غیبت کیوں کی جاتی؟ اگلے دی عزت کو خراب کرن واسطے۔ کیوں بھائی ہو رکھا ہے غیبت کیوں کرنے ہو؟ تاکہ جڑا بندہ ہے خالی دن جنوں پتہ ہی نہیں اوندا ذہن بھر دئیے کہ تاکہ اے بھی تو علیحدگی۔ اور دوسرے نمبر تے فرمایا انہیں اودے تے ظلم کیتا ہوے گا، انہیں جھوٹ بولیا ہوے گا، چغلی کیتی ہونی انہیں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں اود پہاڑ دے برابر نیکیاں لے آن لڑا، اود پہاڑ دے برابر گناہ لے کے جہنم دے چڑھا گیا۔ کہ وہ نمازاں نہیں سی پڑھتا، وہ صدقہ خیرات اللہ پاک نے فرمایا تو نماز نہیں سی پڑھتا چل جہنم سے نہیں، فرمایا تو لوگاں دی حق عزت نو پامال کرتا سی، لوگاں دی حق عزت نو ختم کرتا سی۔ اس واسطے دوستو حقوق العباد کا معاملہ انتہائی حساس ہے، انتہائی نازک ہے، انتہائی باریک ہے۔ سانو حکم ہے ہر قدم پون چھان کے چاہیے، ہر قدم سوچ سمجھ کے چاہیے تاکہ کسی دی دل آزاری نہ ہوئے، وگرنہ قیامت والے دن دوستو لینا لگ جائیں گے، قیامت والے دن معاملے۔ بلکہ سنو حدیث پاک، حدیث پاک سنو، سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماتے ہیں ذمی کافر، کون؟ ذمی کافر۔ ذمی کافر انہوں آندے نے جڑا حاکم وقت دی اجازت دے نال مسلماناں دے علاقے چ رہندا۔ ذمی کافر انہوں کہندے نے جڑا حاکم وقت دی اجازت دے نال مسلماناں دے علاقے چ اکٹھے رہندے ہون، گھر دور اکٹھے ہون۔ آپ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماتے ہیں اگر میرے کلمہ پڑھن والے نے، میرے مسلمان نے، میرے امتی نے اگر ذمی کافر تے کیتا ظلم تے قیامت والے دن دوواں دا معاملہ چلا گیا اللہ تعالی دی بارگاہ وچ۔ سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے قیامت والے دن میں مسلمان دا حق نہیں دینا، میں ذمی کافر دا حق دینا۔ میں آج امتی اپنے کلمہ پڑھنے والا دا حق نہیں دینا کہ آقا میرا کلمہ پڑھتا ہے۔ فرمایا نہیں، اگر انہیں ظلم کیتا ہوئے گا میں مظلوم دا حق دیاں گا۔ کیوں؟ تاکہ نظام جڑا ہے نا کائنات دا خراب نہ ہو جائے، بگڑ نہ جائے۔ دوستو اس قدر معاملے حساس ہیں، اس قدر معاملے دوستو ایک بریک نے۔ مکران بادشاہ سی ایران دا تے اپنی فوج دے نال جا رہا سی، جدو فوج دے نال گیا نا دریا دے اوپر پل سی، دریا دے اوپر پل شکار دے واسطے نکلے، سیر و تفریح دے واسطے نکلے۔ اور جدو دریا دی پل کراس کر کے اگے گئے نا تے ایک مائی صاحبہ سی دی جھونپڑی سی، ایک مائی صاحبہ دی کھلی سی، انہیں نا بڑے شوق دے نال ایک گاں پالی سی، گاں گائے۔ او مکران شاہ ایران دا بادشاہ سی، شکار کردا کردا اگے چلا گیا، فوج نال بڑی سی۔ او فوجیاں نوں بھوک لگی، انہاں کہا بھی گاں بڑی خوبصورت ہے تے چلو اے دا صفایا کر دیں۔ انہاں نے جی گائے نوں پکڑا، ذبح کیتا، جلدی جی پکا کھا گئے۔ او بھائی کہن لگی، رون لگ پئی، کہن لگی میری ایک بیٹی گاں سی، زندگی دا سہارا سی، تے اے تسی کی کیتا؟ آندے چپ کر، جاندی نہیں اسی مکران شاہ دے فوجی دی اوتی جڑے سپاہیاں ساڈے سامنے تو گلاں کرنی۔ وہ مائی تے پورا انہوں نے غلبہ تے پورا خوف تاری کر دیتا، مائی چپ کر دی، لیکن دانی تے سیانی بڑی سی۔ وہ واپس آ گئی، پول دے درمیان دے وچ سینٹر دے وچ آ کے کھڑی ہو گئی۔ جدو مکران شاہ گھوڑے تے گزریا نا تو انہیں جلدی جی لگام پکڑ لی، گھوڑے لگام پکڑ کے مکران شاہ نے کہنا بھائی مائی صاحبہ خیر تے ہے، انہیں بھی غصہ کیتا۔ وہ آندھی خیر کو بعد وچ چھڈ 10 گاں دا حساب اس پول تے دینا ہے کہ پول سرات تے دینا ہے؟ گل کر میرے نال جلدی۔ رب کعبہ دی عزت و جلال دی قسم ہے اس مکران شاہ تے جڑا کپ کپی تاری ہوئی، غشی تاری ہوئی، زمین تے ڈگ گیا۔ جب ہوش ہے تے کہندے نے مائی صاحبہ بڑے ادب نال بڑی تمیز نال گل کرتے نے، کہندے نے مائی صاحبہ کی کہہ رہے جے گائے دا؟ پر میں تیرے فوجی میری گائے کھا گئے نے، گل کر اس پل تے کھڑے ہو کے حساب دینے کہ پل صراط تے کھڑے ہو کے حساب دینے؟ وہ دے پیراں تھلوں زمین نکل گئی، کہنے لگے مائی صاحبہ حساب ایسے پل تے لے لے، پل صراط تے دینا بہت مشکل ہو جائے گا۔ رب کعبہ دی عزت و جلال دی قسم گائے دے پیسے دیتے۔ پھر بادشاہ اس مائی دے قدماں وچ لگیا، قدماں وچ ڈگ کے کہندا مائی صاحبہ معاف کر دے، میں قیامت والے دن حساب نہیں دے سکتا۔ یہ دوستو حقوق العباد دا اس قدر معاملہ حساس ہے۔ یہ نہیں آج کمال ہے کسی نوں جھاڑ دئیے، کسی نوں گھوڑا شروع کر دئیے، کسی نوں کوڑی مار دئیے تے کسی نوں اشارہ کر کے آکھیے وے کی ہے وے، یہ سارے معاملے لکھے جا رہے ہیں۔ اللہ خالق کائنات ارشاد فرماتا ہے مالی ھذا الکتاب لا یغادر صغیرۃ ولا کبیرۃ الا احصاها۔ جب قیامت کا دن نامہ اعمال کھولیا جائے گا نا، نامہ اعمال، اس وقت اللہ خالق کائنات فرمائے گا پڑھ بندے اپنا نامہ اعمال۔ جب بندہ پڑھے گا کہ مالی ھذا الکتاب، ہائے اس کتاب نو کی ہو گیا لا یغادر صغیرۃ ولا کبیرۃ الا احصاها، اس دے وچ ہر چھوٹی بڑی گل لکھی ہوئی ہے،
اس وقت اللہ پاک فرمائے گا دنیا تے نہیں سی کیا کہ نامہ اعمال تیرا تیار ہو گیا۔ دوستو انتہائی معاملہ حسان ہے۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ کو اعتکاف بیٹھے ایسی جنہیں اپنے کے لیے اعتکاف بیٹھے سی حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ۔ ایک ماڑا بندہ آیا، غریب بندہ آیا، وہ آگے کہندہ جناب میں ایک بندے دے پیسے دینے سی تے آج دا وعدہ سی، وہ وعدہ ہو گیا پورا اور بندہ میں نے پریشان کر رہا تے میں تھوڑے کول تاں آیا بھی تھوڑے اودے نال بڑے تعلق نے، اگر تسی کہہ دیو نا تے کام بن جائے گا، تسی کہہ دو تے کام ہے، لیکن تانوں کہہ نہیں سکتا کہ تسی اعتکاف بیٹھے ہو، تانوں کہہ نہیں سکتا کہ تسی کی کر رہے جی اعتکاف کر رہے جی۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ چل کے فرمایا چل آ، جب مسجد باہر نکلے کہنے لگے جناب اعتکاف توڑ دیتا جی، فرمایا سرکار کو تو بہندہ رہا کہ میں بہندہ رہا، سرکار کو تو بہندہ رہا کہ میں بہندہ رہا، وہ تو کہتے جناب بہندے تو تسی رہے ہو۔ سرکار نے فرمایا جیڑا بندہ کسی دکھیے دا دکھ ختم کرے اللہ 10 واری اعتکاف کرن دا ثواب عطا فرما دیندا ہے، 10 واری اعتکاف کرن دا ثواب عطا کرتا ہے۔ فرمایا تیرا دکھ ختم کر کے ایک واری نہیں میں تے 10 واری اعتکاف کرن دا ثواب اپنے خالق مالک دے کول لے جا کے۔ اے بندیاں دے حق نے دوستو، اے نہیں ہے گا اج کل اسی اپنی ذاتیات پال رہے ہیں، کی پال رہے ہیں بولیے بھائی ذاتیات، بس جندا میرے نال تعلق ہے ہن دے نال میں ٹھیک ہوں، باقی کو خصمہ دا سر کھاوے کو مرے کو جیوے، اج اسی اپنی ذاتیات اپنے تعلقات نوں پال رہے ہیں، جبکہ انہاں وچ کمی ہوے گی کیونکہ ساڈا نفس دے وچ شامل ہے، اون دے نال جدوں تاں پالاں گے نا جے دے نال تعلق ہی کوئی نہیں، جے دے نال کوئی ذات دا معاملہ ہی کوئی نہیں، رب کعبہ دی عزت و جلال دی قسم ہے جدوں او دے نال نیکی کران گے عرش والا خدا بھی راضی ہو جاوے گا، مدینے والا مصطفی بھی راضی ہو جاوے گا۔ ایس نوعیت دی حدیث پاک ہو سکتا ہے تو زندگی وچ نہ سنو، اج نہیں نام سنا رہے، صحیح بخاری شریف دی حدیث پاک ہے، اس نوعیت دی ہو سکتا ہے تو زندگی وچ حدیث پاک نہ سنو، اور میں بھی ہو سکتا ہے پہلے نہ بیان کی بلکہ میری نظر چ رات نو ہوئی قیامت دا دن جدوں ہوئے گا نا ایک بندہ اللہ تعالیٰ دی بارگاہ وچ پیش ہوئے گا، صحیح بخاری کا اللہ خالق کائنات دی بارگاہ جدوں بندہ پیش ہوئے گا نا اللہ خالق کائنات فرمائے گا بندے میں دنیا تے بیمار سی تو میرا حال پوچھنے کیوں نہیں آیا، میں دنیا تے بیمار سی تو میرا حال پوچھنا، میں بھوکا سا مینوں کھانا دین کیوں نہیں آیا، میں پیاسا سا مینوں پانی دین کیوں نہیں آیا، میں ننگا سا تے مینوں کپڑے لباس دین کیوں نہیں آیا۔ اس وقت بندہ عرض کرے گا یا اللہ تو تے پاک نہ چیزاں نہ تو کھاویں نہ تو پیویں نہ تو پاویں نہ تو بیمار ہوئے تو تے نہ چیزاں تو پاک ہے۔ اس وقت اللہ خالق کائنات فرمائے گا اور تیرے محلے وچ ایک غریب بندہ نہیں سی رہندا، اور تیرے محلے وچ میرا بندہ نہیں سی رہندا جنوں کپڑے دی ضرورت سی تے تو کپڑے نہیں دتے، کاش اونوں کپڑے دے دیندا، انج ہی ہونا سی جس طرح تو کپڑے اللہ تعالی دی بارگاہ وچ پیش فرما دتے نے، فرمایا کھانا اونوں دے دیندا، انج ہی ہونا سی کہ جس طرح تو کھانا مینوں پیش فرما دیتا ہے، پانی اونوں دے دیندا، انج ہی ہونا سی کہ جس طرح پانی تو مینوں پیش فرما دیتا ہے۔ فرمایا ساریاں صورتاں تے میں اپنے بندے وچ رکھ دتیاں نے، اس وقت بندہ چپ ہو جائے گا۔ دوستو اس قدر اللہ تعالیٰ دے بندیاں دے حق ہے، اللہ پاک اپنے حق نو اپنے بندیاں دے حق ہے کہ جڑا میرے بندیاں دے نال اس طرح دا کر دے گا گویا کہ انج ہی کہ جس طرح اپنے خالق و مالک دے نال فرما رہے ہیں۔ دوستو زندگی یہ وے، زندگی یہ وے، اپنے آپ تے تنگی کرو اگلے دے واسطے نرمی کرو، اپنے تے جبر کرو اور اگلے دے واسطے آسانی کرو، اے زندگی نہیں کہ اپنے تے نرمی کرو اپنے تے آسانی کرو تے اگلے واسطے تنگی کرو، اے زندگی نہیں۔ حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ گھر تشریف لے کے آئے تے جناب سیدہ طیبہ طاہرہ حضرت فاطمہ الزہرا سلام اللہ تعالی علیہا بیمار سن، بخار سی، تے آپ نے فرمایا فاطمہ کو کھان پین نو دل کرتا ہے، اور اے مسئلہ بھی یاد رکھو سرکار فرما دے جب مریض کولے جاؤ نا او دے کول بس ایک بار پوچھ لیا کرو بھی کی کھانا پینا ہے، اگر کہہ دے تے ٹھیک ہے اون دوبارہ بار بار اصرار نہ کیتا کرو، کیوں؟ فرمایا بیمار نو اللہ ہی کھلاندا ہے تے اللہ ہی پلاندا ہے، بیمار نو اللہ ہی کھلاندا ہے اللہ ہی
اس واسطے تسی ضد نہ کیتا کرو کہ ضرور 2 چمچیاں کھا لے اب ضرور 2 جڑا نا سیب دے ڈکرے کھا لے فرمایا ضد نہ کیتا کرو ان ایک باری پوچھ لیا کرو بھی جناب کی چیز کھانی مگر کہہ دے تے ٹھیک ہو جانا حضرت فاطمہ الزہرا نے پوچھا جناب بخار ہے اتنی زندگی گزر گئی اج تک تساں نے فرمائش نہیں کیتی تے اج دل کردا ہے کہ تسی کوئی چیز طلب کرو میں تانوں لیا کے دیا حضرت فاطمہ کہنے لگیاں بخار ہے تے انار کھان نوں دل کردا ہے سبحان اللہ کی کھان دل کردا ہے انار ٹھنڈا ہوندا ہے جدوں کھاواں گی نا تے فضل دا دل کو سکون مل جائے حضرت علی نے کہا بھی جدوں فاطمہ الزہرا نے انار مانگ لیا جیب دے وچ ہاتھ ماریا تے روپیہ ایک بھی کوئی ایک بیلی سی او دے کول گیا کہنے لگی جناب ایک دینار تے دیو انہیں ایک دینار دے دیتا میں جا رہا سی راستے دے وچ ایک کبو بیمار ملیا کہنے لگے جناب مولا کائنات مولا علی شیر خدا اج 5 دن نے بیماراں تے دوائی دے کول دوائی واسطے پیسے کوئی نہیں اے اپنے تے تنگی اگلے تے نرمی اے زندگی ہے اے نہیں کہ اپنے تے نرمی تے اگلے تے اے زندگی نہیں ہے کہ آپ نے کیا او ایک دینار کٹیا تے او مریض نوں دے جب مریض نوں دتا نا تے بڑے بہت جو قدم نہیں اٹھائے جا رہے بھی خالی ہاتھ جاواں گا تے فاطمہ الزہرا کی آکھنگیاں خالی ہاتھ جب واپس آئے بوئے تھی آئے تے فاطمہ الزہرا کہنے لگی علی مینوں پتہ لگ گیا تو کسے اور نوں دے ہے مینوں پتہ لگ گیا ہے اور کہنے لگیاں رب کعبہ دی عزت و جلال دی قسم تیرے آن تو 5 منٹ پہلے اور جڑی میری سیب والی طلب سی نا انار والی وہ اللہ پاک نے ویسے ہی ختم فرما دی 5 منٹ پہلے پتہ نہیں تو کی کیتا کی نہیں میرے دل وچ پہلے ایسے بھی میں انار کھاواں لیکن 5 منٹ پہلے اللہ نے وہ انار والی میری طلب تے میری خواہش نو ختم فرما دیتا ہے اس وقت مولا علی کہنے لگے جناب کی کراں ایک بیمار سی 5 دن گزر گئے میں انہوں دینار دیا کہنے لگے کوئی نہیں وہ ساڈا ہو گیا بس ایسا گلاں کر رہے ہیں دروازے تے دستک آ گئی دروازے تے دستک آئی جب دروازے تے دستک آئی بلال حبشی نے تے جھولی اناراں دے نال بھری ہے جھولی اناراں دے نال بھری ہے انار مولا علی شیر خدا دی بارگاہ وچ پیش کرتے نے جناب تواڈے نے فرمایا کنے نے کہنے لگے جی جناب 9 فرمایا پھر ساڈے نہیں پھر ساڈے نہیں وہ کہنے لگے جناب سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے بھیجے نے تسی کس طرح کہہ سکتے ہو ساڈے نہیں اس وقت مولا علی شیر خدا نے فرمایا میرے رب دا وعدہ ہے جیڑا ایک دنیا میں دے وے دا دنیا وچ واپس دینا نہ کیویں دے رہا ہے ہاں جی 70 قیامت والے دن ملن گے اس وقت بلال حبشی نے جیب وچ ہاتھ پایا تے سیب کٹ کے کہنے لگے جناب ہے 10 اسی میں تانوں آزما رہا سی کہ تسی جانتے ہو کہ نہیں جانتے اے زندگی ہے دوستو اگلے تے تنگی تے اپنے تے نرمی اے زندگی نہیں اے زندگی ہے کہ اپنے تے تنگی ہوئے اگلے تے آسانی ہوئے اپنے تے جبر ہوئے دوسرے تے نرمی ہوئے جب اس طرح دی دوستو زندگی گزرے گی تے پھر بارے میں آ رہے ہیں بکرنا دوبارہ پھر میں ایک دفعہ ریپیٹ کر رہا ہوں سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماتے ہیں قیامت والے دن اللہ خالق کائنات اپنے حق معاف کر دے گا بندیاں دے حق معاف کرنے اچھی بولو اج کسی نو گالی دتی ہے دنیا وچ گالی معاف کروا لے اج کسی نو جھاڑیا ہے اج معافی مانگ لے اج کسی نو بھوریا ہے اج معافی مانگ لے اج کسی دی غیبت کیتی ہے کسی دا گیلا کیتا ہے کسی تے چغلی تہمت بہتان لایا ہے رب کعبہ دی عزت و جلال دی قسم ہے اج معافی مانگ لے وگرنہ رب کول 100 سال دی منگدا رہے گا تے اللہ معاف نہیں کرنا کتنی دیر گلاں بہت ساری رہ گئی سی باقی ٹائم پورا ہو گیا 100 سال دی اگر منگدا رہے گا نا معافی ایک کونے وچ جا کے مسجد دے وچ متقی پرہیزگار تے صوفی بن کے اللہ آدھے حق تے معاف کر دے گا لیکن بندیاں دے حق معاف کرنے مائسی وقت دی زانیہ وقت دی بدکارہ صحیح بخاری وہ گزرتی پئی سی کنویں دے کول تے کتا پیاسا جڑا نا کنویں دے ارد گرد چکر لا رہا سی او وقت دی بدکارہ زانیہ اونے آدھے سر دا دوپٹہ اتاریا آدھے لتر نال بن کے بولے نال جوتی نال بن کے کنویں دے وچوں نے پانی کڈ کے کتے نوں پوا دیتا اللہ نے وقت دی ودیا بنا دیتا جنتی بنا دیتا ایتھے ایک ہور بھی میں گل کرنا چاہنا تیرے درد دل واسطے ایک ہور بھی وہ وقت دی بدکارہ سی وقت دی زانیہ سی لیکن وہ دے سر تے دوپٹہ ہے گا سی وہ وقت دی بدکارہ وقت دی زانیہ لیکن وہ دے سر تے دوپٹہ آج 5 وقت دی نماز پڑھن والی ہوئے تے سر ننگا نظر آوے بولو وقت دی روزے رکھن والی ہوئے تے سر ننگا نظر آوے میں پوچھنا چاہنا اے دے نالوں اے بہتر ہے یا اس وقت دی بدکارہ بہتر ہے اور دوسرا بھی صحیح بخاری میں سرکار فرماندے نے نے کتے نو پانی پوایا تے جنتی ہو گئی کیونکہ مخلوق نے جو پیار کیتا ہے نا ہاں ہے تے دی مخلوق بھاویں بندہ ہے تے بھاویں اور مخلوق
ہن ایک کہ انہیں بلی دے بچے نو تاڑ دیتا تے انہیں بھوکا پیاسا کر کے مار دیتا ہے سی وقت دی پابند صوم و صلاۃ بڑی پرہیزگار بڑی متقی محلے وچ علاقے وچ دا نام سی کہ یارا بی بی دے ہاتھ وچ تسبیح تے کدے ڈگی نہیں ہر وقت تسبیح آ جائے لیکن یہ عمل کر بیٹھی سرکار فرماندے نے ادی وجہ تو اللہ پاک نے اس بی بی نو جہنم دا بالن بنا دیتا دوستو بار بار میں اصرار کر رہا ہوں بار بار کہ حقوق العباد انتہائی نازک نے انتہائی نازک نے انتہائی باریک نے حقوق اللہ دے وچ کوئی کمی رہ گئی اللہ معاف کر دے گا سرکار مہربانی فرما دے گی کام چل جائے گا لیکن اگر حقوق العباد دے وچ کوئی معاملہ رہ گیا نا تے پھر دوستو معاف ہونے نہیں جنی دیر تک وہ معاف نہیں کرے گا تے اللہ پاک فرماندا معافی وہ نہیں منگدا جڑا متکبر ہوے جندے وچ تکبر ہے وہ کدے معافی منگے گا تے جندے وچ عاجزی انہیں دے کہنا یار ایک باری نہیں میں 100 باری معاف کر دے تاکہ میری قبر بھی سونی بن جائے میرا اجر بھی سونا بن جائے اس واسطے دوستو اپنے آپ کو اس طرح لے کے جاؤ تاکہ قبر بھی سونی لگے تے ساڈی آخرت تے ساڈا حشر بھی سونا ہوے اے اسی بہتر جاننے ہاں کہ میرا رویہ لوگاں نال کی ہے تہاڈا دوسرے دے ایک دوسرے نال تعلق کی ہے کینوں اسی گھورنے ہاں کینوں چھاڑنے ہاں اور کدی غیبت کرنے ہاں اسی بہتر جاننے ہاں اندر ایک مفتی بیٹھا ہے اندر مفتی ایک اچھی بولو وہ دس دیندا ہے تو ہن ایتھے پٹڑی لیندا پیا وہ اندر دس دیندا ہے تے دوستو بہتر ہے یہ میرا مشورہ ہے انشاءاللہ کدے گلاں یاد آن گیاں کہ سانوں اے ہونا بھی یہی چاہیے کہ اس طرح دے مسائل کی صلاحی بیان کیتے جان تاکہ ساڈی صلاح ہو وگرنہ دوستو اے سن کے باقی فضائل سن کے تصویر پلے بن لیے وہ انہاں دا تعلق آدھی جگہ ہے لیکن انہاں دی بغیر گزارا ہونا نہیں وگرنہ قبر ہی جہنم دا بالن بن گئے عارفہ میں سلطان نے بڑی سونی گل کی سبحان اللہ ہم جگ بندا نہ سنا دینا ہے ہاں سنایا نہیں آپ نے بڑی سونی گل کی حضرت سخی سلطان العارفین پیر حق بہو رحمت اللہ تعالی علیہ آپ نے پھر بڑی سونی گل کیتی ہے آپ فرماندے نے جیند کی جانن او سار مویاں دی او جانے جو مردہ قبران دے وچ او یارا اننا پانی اوتے خرچ لڑیندا گھر دا وہ ایک بچھوڑا او یارا ماں پیو تے دوجا عذاب قبر دا ہو میں قربان ایونا تو باغو جیڑا وچ حیاتی مردہ حسن اخلاق دین کی روح ہے حسن اخلاق دین کی روح دین نہیں دین دی روح ہے دین دی جان ہے اخلاق کا سونا ہونا انشاءاللہ بڑیاں خوبصورت حدیث مبارکہ اور بڑیاں خوبصورت باتیں انشاءاللہ کوشش کراں گا اللہ زندگی رکھے وآخر دعوانا الحمدللہ رب العالمین